تاجروں دکانداروں مصطفیٰ دی گدی سے چنگا تے بہترین تاجر ہوئے چنگا تے بہترین دکاندار ہوئے جیڑا تھوڑا منافع لیندا ہے جیڑا تھوڑی بچت لیندا ہے جیڑا تھوڑا منافع لیندا ہے انج کہاں جیڑا تھوڑی چھل پٹدا ہے جیڑا تھوڑا ظلم کردا ہے او ویریو کیوں اک واری امیر ہون دے تو لگیا ہے ویرا انج نہ کریا کر جیڑا بہتا منافع لے کے کر جان کر جاندے ار پتر دی لت ٹٹی تے ادھر نکل گیا بیوی بیمار ہوئی تے ادھر نکل گیا فلاں جگہ لڑائی ہوئی سر پاٹا تے کچہریاں چ نکل گیا نہ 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 ویرا تھوڑا منافع لے رب برکتاں پا دے گا رب بیماری تیرے گھر چ نہیں آن دے گا رب کدی وی تیرے گھر اندر کوئی لڑائی نہیں آن دے گا فساد نہیں آن دے گا انج دا دکاندار بن جا حرام نہ کما حلال کمایا کر